یہ حدیث پاک بھی ابن ماجہ وچ بھی ہے. کریم آقا دا فرمان حضرت زید بن ارقم رضی اللہ تعالی آپ راوی نے حدیث پاک دے. حضور علیہ السلام دے صحابہ جڑے نے میرے آقا دی بارگاہ وچ نے. قال اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ نے پوچھا سونیا ماہاز اضاحی سونیا اے تا دسو قربانیاں کی نے. آج بندے آتے ہیں قربانی نام ہی معمولی سمجھتے قربانیاں کی نے. ماہاز اے قربانیاں کی نے سونیا. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقال النبی صلی اللہ علیہ وسلم فرمایا ابیکم ابراہیم سنت ابیکم ابراہیم ساڈے باپ دی سنت ہے حضرت ابراہیم دی سنت ہے. اچھا صحابہ نہ رہ سکے پھر پوچھا سونا اے تا دسو فما لنا فیہا فما لنا فیہا سونا ساڈے وچ ان دے وچ کی رکھیا ہے سانو کی انعام مل سی قربانیاں کریے تا. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بے کل شعرت حسنہ بے کل شعرت حسنہ فرمایا ہر کھل دے بال دے بدلے جی کھل ہے نا کھل تے بال ہوندے نا ہر بال دے بدلے اللہ ایک نیکی عطا کرے گا. بولو سبحان اللہ. ایک نیکی اللہ عطا کرے گا. پھر صحابہ خاموش نہ رہ سکے پوچھیا یا رسول اللہ یا حبیب اللہ لج پالا اے تے ارشاد فرماؤ کچھ او جانور نے جنہ تے کھل ہوندی ہے تے وال ہوندے نے کچھ او نے جنہ تے اون ہوندی ہے فصوفی فصوف انہوں سونا جنہ انہوں تے اون ہوندی ہے تے کیا اون دے بال دے بدلے بھی نیکیاں مل سن گئیاں. میرے آقا نے فرمایا میرا رب کنجوس نہیں ہے میرے رب دی رحمت کنجوس نہیں ہے. میرا رب جڑا ہے نا قادر ہے جو چاہے عطا کرتا ہے. فرمایا اے سوال کرنے والے تو بھیڑ کر لے دمبا کر لے اون والا کر لے یا کھل والا کر لے اللہ تعالیٰ تینوں بے کل شعرت فصوف حسنہ فرمایا فصوف والا کر لے اون والا بھی کر لوے نا تے اون دے بال دے بدلے بھی اللہ تینوں نیکی عطا کر دے اللہ تینوں نیکی عطا کر دے گا. عزیزان گرامی قدر حضرت ابراہیم السلام دی اس سنت ہے. اچھا قربانی دا گوشت 3 حصے کرنے نے سمجھ آ گئی ہے. اگلا جمعہ پہلے آ